سینہ علم نشرہ پیر میرے امام دے نبی دے سینے تے لگے ہوئے نے فرماندے نے میں اپنے حسین نو پھڑیا میرے نبی نے سینے دے نال لایا وہ اپنی زبان دے نال اپنے حسین دی جڑے زبان چوس رہے نے کدی زبان چوسا رہے نے کس واسطے پتہ سی میرا پتر کربلا دا میدان ہوئے گا میرا پتر اوتھے پیاسا جائے گا میں آج ہی جڑے اپنی زبان وچوں انجدا پانی پلا دیواں میرا پتر جان دیندیاں بھی پیاس نال جڑا ہے کدی طلب نہیں کرے گا میرے امام نے پھر حق ادا کر چھڈیا آخر سید ضمیر تے گر گیا وہ کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں حسین سے زینب بچھڑ گئی مگر پھر بھی لینا نو جڑا صبر نہیں ہویا وہ شرابہ پی کے جڑا بے خیمیاں والی آ گئے سید لا دیا اپنے پردے سنبھال نہیں آنے سیدہ زینب کدی بیٹی سکینہ نو بلا نہیں آنے میری بیٹی آ جا عجیب منظر بنیا میں بلکہ حضرت میاں محمد بخش دی زبان ویچ اپنی گل نو ختم کرنا وا فرمان دینے پہ وہ جدو 10 ذوالحج آوے وہ جڑا بڑی عید دا دن آوے عید الاضحیٰ آوے بچیاں نے لے پھڑے ہوندے نے تمبے چھترے پھڑے ہوندے نے انہاں دیاں سنت ابراہیمی یاد کر دینے کہ کویلا آیا سی امام حضرت سیدنا ابراہیم علیہ السلام نے پتر نو گلے تے چھری چلائی سی مگر رب نے اسماعیل نو بچایا تمبا آ گیا مگر فرمان دینے تو 10 ذوالحج سی اے 10 محرم میں وہ 10 ذوالحج اے 10 محرم میں مگر اے تھے ماجرائے وے میاں صاحب فرمان دینے اے کملی دنیا چیتا رکھیا اے ابراہیم دا لیلا اے کملی دنیا چیتا رکھیا اے ابراہیم دا لیلا اے بھول گئی محمد بخشا اے حسین دہتی گرویلا اے کملی دنیا چیتا رکھیا اے ابراہیم دا لیلا بھول گئی محمد بخشا حسین دا ٹیگر ویلا او ترا سردی آزاد ہوندی ہے او ٹیگر ویلی آزاد ہوندی ہے اے تیرے علی دے پتر دا گلا کٹیا جا رہا وے او تیری اسماعیل دے گلے تے چھری چلی دبا آیا ایتھے کدی پتر جاندا ہے کھل گئی اللہ اکبر کبیرہ ادھر سیدنا اسماعیل دے دمبا جنت وچوں آندا رہیا اے جدو علی اصغر دے گلے تے تیر وجا ایتھے دمبا نہیں آیا ایتھے حسین دا پتر آیا ہے جدو علی اکبر دے سینے وچ غار بن گئی او لوگوں دمبا یاد رکھن والیو ذبح عظیم وال دھیان کرو اوے بھول گئی ہے محمد بخشا حسین ویلا جدو میرے امام دا لاشا پیا ہویا ہے وہ کھوڑے میدان وچ دوڑ رہے نے علی دی اتھیاں سجدے وچ پیاں ہویا نے یا اللہ ساڈے ویر قبول کر لے تیرے دین کی خیر ہو یا الہی بلکہ میں گل ہی ختم کرنا وا مدینے شہر دے پتنی تو ایک بیڑی ٹھل دی ڈٹھی اوے مدینے شہر دے پتنی تو ایک بیڑی ٹھل دی ڈٹھی کربل تکروں دی بیڑی اوے صحیح سلامت ڈٹھی
کربل دیا کے لوگوں وچ کربل دے آکے لوگوں وہ پیڑی ہو گئی پٹھی ساری دنیا نال سکھا دے وسدی وہ ایک پین حسین دل کی برادران اسلام وہ واقعات